sallallahu alayka ya ya rasul allah wa sallam alayka ya habib allah aj aamna de chann di تشریف آوریے اج آمنا دے چن دی تشریف آوریے ہونا جندے تو فیلو ہونا جندے تو فیلو سب مجھے رمان بری اج آمنا دے چند دی تشریف آوریے فرمایا ذات باری میرا مومنا تے دانے اللہ نے بخش دیتا محبوب عالی شانے میں کیوں نایا کھا مولا مولا میں کیوں نایا کھا مولا تیری بندہ پروری اج آمنا دے چند دی تشریف آوری ہونا جندے تو فیلو آمنا دے چند دی تشریف آوریے صدیق تے عمر نو گل لانے والے آقا عثمان تے علی نو اپنا بنانے والے آقا حبشی نو صدقے رنگیا رنگیا حبشی نو صدقے رنگیا دل برد دل بریے اج آمنا دے چند دی تشریف آوریے ہونا جندے تو فیلو ہونا جندے تو فیلو سب مجھے رمان بریے اج آمنا دے چند دی تشریف آوریے خوشبو دے نال سارا مہکے پیا مدینہ خوشبو دے نال سارا مہکے پیا مدینہ عطراں دے نالوں افضل جیدے جسم دا پسینہ عطراں دے نالوں افضل جیدے جسم دا پسینہ ایسی مہک نہ دے وے دے وے ایسی مہک نہ دے وے چمپا تے امبریے اج آمنا تے چند دی تشریف آوریے ہونا جندے تو فیلو ہونا جندے تو فیلو سب مجھے رمان بریے اج آمنا دے چند دی تشریف آوریے میں کیوں نہ آکھاں یارو شانہ والدہ شانے امت پئی ہے آدھی سوہنے دا نعت خانے ناصر دے واسطے تاج
ਤਸ਼ਰੀਫ ਆਵਰੀ।